آہ ویکھو گھراں دے وچ پانی، گھراں تک، اندر تک پانی گئے ہوئے لوکاں دے۔ بھائی گٹراں دا پانی آ تے آہ دیکھو گٹراں دا پانی۔ تے میں بچیاں نوں کہندا، چلو باہر نکل، چلو باہر نکل، چلو، چلو۔ سارے گٹراں دا پانی اے۔ صحیح گل اے، پانی صاف نہیں اے۔ جی بھائی، بارشاں دے نال نا پانی وی لوکاں دے گھر چلا گیا۔ ہاں یار۔ بھائی آہ دیکھو نہراں لگیاں، بچے نہا رہے۔ السلام علیکم جی، امید کردا تسیں سارے ٹھیک ہووو گے۔ فیصل آباد وچ بارش دیکھو، کیا بات ہے، کیا کہنے آ یار۔ آہ دیکھو کی ناں۔ جی بھائی، بارش فل بھارنا اے۔ اج محرم دا ختم سیگا تے اوہدی وجہ نال بارش پے گئی۔ مینوں لگدا سلنڈر کلوز ہو گیا وا تے کھان پین جیہڑا نا اندر ہی چلدا ہونا وا۔ تے کیا بات ہے، آہا ہا۔ لو بات، موسم ایڈا پیارا تے VIP، کیا بات ہے جناب، مزہ آ گیا جی بھائی، فل بھار دے نال ہے۔ دیکھو تے سہی۔ ہاں جی، تسیں آہ فین، کڈا کو وڈا فین۔ چھوٹا سا فین ہے۔ بھائی آہ دیکھو فیصل آباد، آہ دیکھو نکے نکے نیانے وی اج میں کہنا واں اینے راضی آ کہ اے ہسدے کھیلدے پئے آ، تہاڈی خیر۔ جی بھائی، بارشاں دے نال نا پانی وی لوکاں دے گھر چلا گیا۔ ہاں یار۔ بھائی آہ دیکھو نہراں لگیاں، بچے نہا رہے۔ ہاں جی، تسیں کی کہنے آ؟ تسیں وی نہا لیا کرو۔ یہ بڑی اچھی بات کہی آپ۔ دیکھو بچے اج کنے راضی آ، نہیں تے کی نا ایہناں دا منہ نا انج ہوئے ہوندے سارے۔ گدے جی غوطہ لئی جاندے آ۔ آہ ویکھو نہراں، نہراں۔ میں کہنا فیصل آباد وچ گلی گلی وچ نہر۔ بھائی لوکاں دے گھراں تک پانی پہنچ گیا وا تے اینی بارش فیصل آباد دے وچ، میں کہنا وا اجے رکن دا ناں ہی نہیں لے رہی۔ بچے فل انجوائے۔ ہاں جی۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ وڈی نہر تے آئے ہے نا سارے۔ آہ ویکھو گھراں دے وچ پانی، گھراں تک، اندر تک پانی گئے ہوئے لوکاں دے۔ یار پانی تے ہن فیر تینوں پتہ جانا ہی جانا وا۔ باقی یار چینل نوں سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔ تہانوں اگلی ویڈیو دکھانے آں اگلا ماحول۔ بس جتھے تک کہ نہیں۔ بھائی گٹراں دا پانی آ تے آہ دیکھو گٹراں دا پانی۔ تے میں بچیاں نوں کہنا، چلو باہر نکل، چلو باہر نکل، چلو، چلو۔ سارے گٹراں دا پانی اے۔ صحیح گل اے، پانی صاف نہیں اے، نکلو باہر۔ گٹراں دا تے بارش دا پانی گھٹ آ، گٹراں دا وی نال بہت آ پانی۔ اوہ دیکھو کداں گٹر اچھلے پئے آ۔ اوئے باہر آؤ سارے، چلو نکلو باہر۔ چل کاکے باہر آ جا۔ چلو، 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 چلو یار، گٹراں دا گندا پانی آ۔ اوئے باہر آ، نکلو باہر۔ بھائی بچیاں نوں ساریاں نوں باہر کڈھیا تے کیونکہ جراثیم تہانوں پتہ ہی اے کنے آ تے گٹراں دا پانی ہیگا وا۔ ایہناں نے نہر بنائی لے دا ہی ہے، لے دا ہی نہر بنا کے بیٹھے۔